دوسری شادی کرے تے کرے کی؟ ہک دی تینوں پوری نہیں ہوندی، ہک دی تینوں پوری نہیں پمدی۔ ہک دے ٹائم کھاونے آ تے ہک ٹائم تینوں بیٹھے ہونا، توں ویہدا پئیں دوئے ٹائم کدوں بالن دیونا۔ توں میں شادیاں دی صلاحواں دیندا بیٹھا ہاں۔ شادیاں دی صلاحواں دیندا۔ السلام علیکم ناظرین، کی حال ہے؟ خیر صلا ہے؟ امید کرینا میرے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ تے مارننگ ٹائم میاں، مارننگ، گڈ مارننگ۔ تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل جگنی ٹی وی HD۔ تے جگنی ٹی وی HD وچ ویلکم تے جی آیاں نوں جناب۔ تے اج مارننگ ٹائم، صبح دے ناشتہ ہے تے میرا دل آہندا میں اج بیگم نال کھل کے گلاں کراں، کیونکہ اج موڈ وچ بیٹھی ہے۔ جدوں بیگماں موڈ وچ ہوون نا، بندہ اڈا گلاں کریندا ہے۔ دال ایمان دے۔ ہور بیگم؟ ٹھیک آ، توں سنا۔ میں بیٹھا موں دو چار بندیاں چ۔ اچھا۔ اتھے انہاں مینوں اخبار تے وکھایا کہ گورنمنٹ نواں پنگا لائی کھڑی ہے۔ کی ہے نواں پنگا؟ او مریم نواز آکھیا بھائی بھئی جیڑھا ہے نا بندہ دوسری شادی کرے تے کرے کی، کرے کی شادی، دوسری شادی کرو۔ تے رناں مسن کدوں؟ تے ہن رواج کڈھیا تے رناں تاں آپے ہی آ جاونیاں، کدوں نہ کدوں تے لبھ ہی جاونیاں۔ صحیح گل ہے، رناں لبھ تے جاونیاں، مڑ دوئیاں برداشت کر کر لیسن یا ڈکیسن۔ آ مرداں نوں یا میں دوسری شادی کرے دوئیاں رناں۔ اے کینوں سناونیاں دیندا بیٹھا کہ مینوں اونج میرا دل پکا کریندا بیٹھا۔ نہیں، میں آہندا پیاں، جیڑھے دوئے مرداں دیاں شادیاں ہونیاں نا، او مڑ رناں برداشت کر لیسن، کیونکہ مڑ انہاں اے وی آکھیا نا، بھائی 5 لکھ روپیہ جرمانہ دے نال 2 سال قید، مڑ تے مڑ جو کی آہندن کو برداشت ہوسی تے انہاں آکھیا ہونا۔ مینوں تاں امید کائے نہیں جی سوانیاں انج کرن۔ نہیں تے مڑ ڈکا وی تاں نہیں نہ سکدیاں۔ او ڈکاون والی اگلیاں ڈکا وی لیندیاں ہوندیاں نیں، بے فکر ہو جا توں۔ اے توں نہ جیڑھا سناونیاں مینوں نہ دے، ابا مینوں لگدا کہ تیرے دل وچ کوئی کالا کالا چلدا پیا، کوئی توں مینوں ہور سنیندا بیٹھا، کہ میرے دل پکا کریندا بیٹھا۔ نہیں، نہیں۔ نہیں، مینوں تے ایہہ معلوم ہوندا پیا۔ ہن میری مثال دے طور تے میں اپنے گھر دی مثال دینے آں۔ اچھا۔ خدا نہ خواستہ او مینوں ڈھک سکیندے بھئی دوسری شادی کر، میں تاں نہیں کریندا۔ بھئی دوسری شادی کر۔ ہاں۔ توں مینوں ڈھک سکے، توں مینوں ڈکا دیسیں؟ اے توں آکھنا کی چاہنا؟ توں مینوں سدھی گل دس، توں کی آکھنا چاہنا ہے؟ میں آکھنا چاہنا کہ ہک رن ہونی چاہیدی جیڑھی خدمت کرے، تیرے بالاں دی خدمت کرے۔ اے نا، اے مینوں سناونیاں تھوڑیاں دے بہت، اے سوچاں وی تھوڑیاں دے بہت۔ اے ایں بھکھا ننگا ہی نکلے نا، دو تین میں روٹیاں کھوا لواں۔ ہک دی تینوں پوری نہیں ہوندی، ہک دی تینوں پوری نہیں پمدی۔ ہک دے ٹائم کھاونے آ تے ہک ٹائم تینوں بیٹھے ہونا، توں ویہدا پئیں دوئے ٹائم کدوں بالن دیونا۔ توں میں شادیاں دی صلاحواں دیندا بیٹھا ہاں۔ شادیاں دی صلاحواں دیندا بیٹھا توں۔ اٹھی، اٹھی نکل اتھوں۔ اٹھی نکل میرے اکھیں توں دور ہو جا، دوبارہ مینوں صلاح نہ دیویں پئی۔ اے مریم نواز تے آپ دے گھر ہے، مینوں کوئی نہیں کسے گل دا پتہ۔ کوئی نہیں، غریباں واسطے کی سوچی کھڑی ہے۔ اچھا، اچھا، معافی، معافی۔ کوئی نہ، گرمیاں چ لاہ دتے نیں کپڑے مینوں، ہاں، سردیاں چ لاہ دتے نیں مینوں کپڑے۔ معافی۔ دوواں عیداں دے کپڑے توں مینوں کوئی نہیں لاہ دتے، توں مینوں دوئیاں سوانیاں سنائیندا بیٹھا۔ معافی۔ ہاں، دوئیاں سونا۔ اچھا، اچھا، اٹھی۔ معافی، معافی۔ اٹھی۔ او کیمرہ چلدا پیا، معافی دے دے، معافی۔ تینوں صلاحواں دیون والے کول میں پچھاں، انہاں دی رناں وی جے کٹیسن داڑھی، انہاں دیاں داڑھیاں پٹیسن تے بھجیسن تے تیرے نال تے جیڑھا حشر کرنا نا، توں ٹرن توں وی عاجز ہو جاونا۔ ناظرین، روٹی تے دے۔ کائی نہیں روٹی، بھج۔ بھکھا تسا جا اگاں۔ آیا بالاں کن گراں گراں لئی بیٹھی ہوں، کھمسن باہو۔ تینوں ہے نا دوئی شادی دا خیال، دوئی شادی والی جیڑھی اماں خیال رکھی بیٹھا نا، او تیرے کن روزی پانی لایا سی، تینوں کھویسی، تینوں پیار کرے۔ ناظرین، اگر اج دی ویڈیو تہانوں چنگی لگی ہے تے لائک سبسکرائب کرو۔ میں تاں ویسے گل کیتی ہے تے پوے نال کٹیجا بیٹھا۔ اوئے ہور کٹی نہیں، رو کے نہ گل کر۔ صحیح صحیح انہاں نوں میسج دے کہ شادی دے بارے نہ سوچیا پیا، مریم نواز تے آپ دے گھر ہے، غریباں واسطے کی سوچی؟ اچھا ناظرین، میری سنو، میریاں جیہڑیاں بھیناں شادی شدہ بھرا ہن، میری گل کن کھول کے سنو کہ دوسری شادی نہ کر بولو۔ کی؟ او نہ کرو، نہ۔ صحیح، صحیح، صحیح میسج۔ نہ، نہ، نہ۔ تے جیہڑے ہن انہاں آکھیا بھئی 2 سال ڈھکیسی تے 5 سال، 5 لکھ جرمانہ، او کدوں لوو؟ ایہدے واسطے کوڑا گھٹ بھرو بھاؤ، رناں نوں سمجھاؤ تے پرنی لو۔ نہ پرنیو، نہ۔ پکے منہ نال آہدا بیٹھا، کیڈا پکے منہ نال گل کریندا بیٹھا۔ ماسی، میرے پیو دی تو کمنٹ دساں میرے بارے۔ توں مینوں ایہہ دس، پوریاں گرمیاں چ کپڑے لئے نیں؟ کوئی نہ۔ سردیاں چ لئے نیں یا بالاں دے یا میں لا دتے نیں؟ کوئی۔ تے توں ہی رن دے خرچے کدوں کروں؟ ایڈی امیر ترین مریاں نواز تینوں پرنیسی جیہڑا توں باہر کی کم سے۔ او جیہڑی ایڈی نوکری یا ہے پئی فیکٹری چلدی پئی جیہڑی توں پرنی ہوں، تے مڑے کے توں گھر دے سارے خرچے۔ آئی مولا میں ہی رنگیل بنائی۔ او اپنی قسمت لا کے کوئی نہیں آونی۔ اچھا جناب، مکدی پئی اے کہانی، ہن ہس پئی اے سوانی۔ تے ہن ایہہ ہسی تے پھسی والی گل کائے ہن نہیں۔ میں پرنیساں ہسی تے پھسی۔ پویاں توں بالٹیاں نہ کٹے۔